ساڈے ملک دے فنکار اپنے کم وچ محنت تے بڑی کردے نیں، پر اوہناں نوں ساڈے ولوں اوہ پذیرائی نہیں ملدی جیہڑی اوہناں دا حق اے۔ ایس واسطے اسیں بھلیکھا ٹی وی دے پلیٹ فارم توں ایہہ کوشش کیتی اے کہ اپنے اوہناں فنکاراں دیاں محنتاں نوں سلامی پیش کریے، جنہاں نے ساری زندگی اپنا کم بڑی محنت تے دیانت نال کیتا اے، جنہاں وچوں اک رضیہ ملک وی نیں، جیہڑے پچھلے کئی ورھیاں توں تھیٹر تے ٹی وی نال جڑے اپنے فن دا لوہا منوا رہے نیں۔ اج اسیں رضیہ ملک ہوراں دی کہانی سناں گے، اوہناں دی اپنی زبانی۔ میرا ناں رضیہ ملک ہے تے شناختی کارڈ تے وی اج کل رضیہ ملک ہے۔ شروع توں جیہڑا میرا ناں سی، اوہ رضیہ سلطانہ سی۔ اس دور دے وچ جدوں میں پیدا ہوئی تے اودوں ٹپیکل نام ہی چلدے سن تے میری سسٹر نوں سلطانہ، رضیہ سلطانہ بڑا پسند سی۔ اوہ سمجھدی سی کہ بڑی بہادر سی رضیہ سلطانہ، تے اوہنے، سسٹر نے ناں رکھیا رضیہ سلطانہ۔ جدوں تھوڑی جیہی میں وڈی ہوئی تے رضیہ سلطانہ توں میں فیر رضیہ ملک کر لتا۔ اور گھر دے وچ مینوں ویسے نک نیم جیہڑا ہے، امی بلو دے ناں توں بلاندی سی۔ میں جی شروع توں ماڈل ٹاؤن ہی اسیں رہندے رہے۔ اس توں پہلے بلانگ ٹو سرگودھا، تے امی لوک سرگودھا جدوں ایتھے شفٹ ہوئے نیں سرگودھا توں لاہور، تے اسیں بہت چھوٹے چھوٹے ساں، تے اس توں بعد اسیں ماڈل ٹاؤن ہی رہندے رہے۔ میں جی مدثر پبلک سکول توں پڑھیا ہے تقریباً، کوئی میٹرک کر ہی لیا سی۔ میٹرک کر رہی سی کہ ابا جی دی ڈیتھ ہو گئی، فیر میں پرائیویٹلی میٹرک کیتا سی۔ کجھ چیزاں ہوندیاں نا، شوقیہ ہوندیاں نیں۔ چھوٹے چھوٹے بچیاں کولوں پچھی دا ہے کہ جی تسیں وڈے ہو کے کی بنو گے؟ تے ساڈے کول تے کوئی وڈا ایسا نہیں سی جیہڑا ساڈے کولوں پچھدا کہ وڈے ہو کے کی بننا ہے۔ ساڈی اپنی ہی چوائس سی۔ شروع توں تے ساڈے جیہڑا ماحول سی ساڈا، اسیں ملک فیملی نال تعلق رکھنے آں تے ساڈے چ بچی جیہڑی تھوڑی جیہی وڈی ہوندی تے ماں باپ جیہڑے شادی کر دیندے نیں۔ اوہ کہندے نیں جی نا، کڑیاں نوں پڑھنا چاہیدا ہے، کیونکہ ایہناں نوں کیہڑا نوکریاں کرنیاں پیندیاں نیں، تے ایس لئی اوہ فٹافٹ شادی کر دیندے نیں۔ کانسیپٹ ایہو ہی سی، لیکن ابا جی the death ہو گئی تے امی لوک لاہور آ گئے تے بچپن ساڈا فیر لاہور چ ہی گزریا۔ تے امی ویسے میری چاہندی سی کہ میری جیہڑی بیٹی ہے اوہ ڈاکٹر بنے، نہیں تے نرس بنے۔ تے جدوں ڈاکٹر بن کے، تے اوہناں دناں دے وچ ہیل والیاں جتیاں چلدیاں سی، ٹک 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 ٹک، کہندی ٹک ٹک کردی ایس طرح جاوے تے فیر مینوں بڑی سوہنی لگے گی تے میں فیر اپنا علاج وی اپنی بیٹی کولوں کراواں گی۔ تے اوہ ایس طرح دا میری امی the concept سی۔ میری بڑی کوشش سی کہ میں پڑھ کے ڈاکٹر بناں، یا ڈاکٹر نہیں تے نرس ضرور بناں، لیکن حالات ایہو جیہے سی کہ میں نہیں پڑھ سکی نا۔ فیر میری امی نے سوچیا جی کڑیاں نوں سلائی کڈھائی دا کم ضرور آنا چاہیدا۔ ایس طرح فیر مینوں اک سلائی سینٹر دے وچ کھولتا، لیڈیز کلب ہے ماڈل ٹاؤن ڈی بلاک چ، اوتھوں میں سلائی دا ڈپلوما کیتا ہے۔ اور سلائی کڑھائی دا کم مینوں آندا ہے، کڑھائی وی کر لینی، سلائی وی کر لینی۔ لیکن وقت دے نال نال ہی اک فرینڈ شگفتہ قدیر صاحبہ، اوہناں دے نال میری ملاقات ہوئی۔ اوہ میرے کولوں کپڑے ہی سلوان آئے سی اک واری، میں اجے سکھ رہی سی کم۔ تے اوہ پتہ لگے ٹی وی چ کم کر رہے سی تے ڈرامہ اوہناں دناں دے وچ چلنا سی شیدا ٹلی، جیہڑا بعد وچ بڑا مشہور ہویا۔ تے اوہنے مینوں کہیا، توں ڈرامے چ کم کرنا ہے؟ میں کہیا، جی مینوں شوق تے بڑا ہے کم کرن دا، پر ایہہ وے کہ کدی موقع نہیں ملیا۔ تے اوہنے کہیا، جی میں کم کر رہی ہاں ڈرامے چ، تے توں اگر کہویں تے میں تیری گل کراں۔ میں کہیا، ٹھیک ہے۔ لو جی، اوہنے گل کیتی تے میں پہلی واری پاکستان ٹیلی ویژن گئی تے اوہ میں ڈرامہ کیتا شیدا ٹلی۔ اس توں پہلے میں سکول چ چھوٹی موٹی پرفارمنسز کیتی ہوئی سی۔ اوہ چ میں نوکرانی the role کیتا۔ اوہدے چ سی اپنا علی اعجاز صاحب سن اور عطاء اللہ قاسمی صاحب دا لکھیا ہویا ڈرامہ سی اور بڑا ہی پاپولر ہویا۔ فیر 92 توں میں ریگولر میڈیا دے وچ آئی۔ پہلا ڈرامہ جیہڑا سی میرا تھیٹر تے، اوہ سی الٹی سیدھی۔ محمود اسلم سی اوہدے چ، میں محمود اسلم دی منگیتر بنی سی۔ اک منگیتر میں سی تے اک منگیتر صبا پرویز سن۔ صبا پرویز ماشاءاللہ میرے کولوں سینئرز نیں تے بڑا گائیڈ کردے سن۔ محمود صاحب وی بڑا گائیڈ کردے سی۔ قذافی سٹیڈیم چ نویں نویں ڈرامے شروع ہوئے سن اوہنے۔ فیر ایتھے تمثیل چ اک پلے کیتا، مزہ تو اب آئے گا۔ افضال صاحب دی تیسری بیگم میں بنی سی۔ 95 وچ میں شرطیاں مٹھے پلے کیتا، جیہدے رائٹر سن ببو براڑ صاحب، اوہناں the death ہو گئی ہے۔ اور بڑے اچھے کریکٹر اوہناں نے، سہیل احمد صاحب نے کیتا اوہدے چ بابا جی دا، 80 پلس بابا جی بنے سن۔ تے میں اوہدے چ خالد عباس ڈار دی بیوی بنی سی، انھیاں دی سس۔ تے اوہ دو انھے کریکٹر ہوندے نیں تے اوہناں دی سس بن کے آنی آں۔ اس توں بعد میں کوئی 4 کو سال ریگولر کمرشل تھیٹر کیتا۔ فیر بعد وچ میری ملاقات ہو گئی اجوکا تھیٹر والی مدیحہ میڈم نال۔ تے مدیحہ آپا نے کہیا کہ تیرا تے ایہہ سٹائل ہی نہیں ہیگا، توں نہ کر ایہہ تھیٹر کمرشل، توں ساڈے نال تھیٹر کریا کر۔ فیر میں 97 توں لے کے اج دی تاریخ تک اجوکا تھیٹر دے نال منسلک ہو گئی۔ اجوکا تھیٹر کر رہی ہاں، ریڈیو کر رہی ہاں، ٹیلی ویژن کر رہی ہاں، فلم کر رہی ہاں، آرٹ موویز کر رہی ہاں۔ ہن وی میری اک مووی لگی ہے لوڈ ویڈنگ فہد مصطفیٰ دے نال۔ اک مووی میری ہے اپنا آ رہی ہے جاوید شیخ صاحب دے نال، اوہدا ناں ہے جیک پاٹ۔ تے اک مووی ہنے کیتی سی، اوہ فیسٹیول واسطے ہے، چین فیسٹیول واسطے، اور لگی ہوئی ہے ایس وقت اوتھے مووی نا۔ اوہدا ناں ہیگا ہے مائی پیور لینڈ۔ مائی پیور لینڈ دے وچ نا میں کر رہی سی اک ایسی عورت the character جیہڑی کہ اپنی زمین نہیں دیندی۔ اوہ کہندی اے، گھر جیہڑا اے مینوں ورثے چ ملیا اے، اسیں بھاویں مر جائیے پر میں اپنا گھر نہیں دینا۔ تے اک اکھڑ جیہی عورت اے، غریب عورت اے، اک گھر ای گھر اے اوہدے کول۔ جدوں میں مدیحہ آپا دے نال میری ملاقات ہوئی، اوہ جنجال پورہ ڈرامہ اسیں کر رہے سی۔ تے جنجال پورہ دے دوران نا مدیحہ آپا مینوں ملے تے اوہناں نے کہیا، جی ساڈا اک ڈرامہ اے لپڑ، جیہدے چ صرف عورتاں ای عورتاں نیں۔ تے اوہ اینڈ تے اک مرد آندا جیہڑی عورت دے منہ تے چپیڑ ماردا، تے اوہ لپڑ سی ڈرامے دا ناں پنجابی۔ سرائیکی دا میرا پہلا ڈرامہ سی اجوکا دے نال، جنجال پورہ پی ٹی وی واسطے کیتا، فیر جنجال پورہ اسیں تھیٹر واسطے کیتا پنجابی وچ، فیر ایہہ والا کالا میڑہ بیسڈ ڈرامہ اسیں کیتا اوسے دوران۔ فیر ایہہ انڈیا فیسٹیول ہویا بہت وڈا، 98 وچ پہلی واری انڈیا پرفارم کیتا، اوتھے بہت وڈا فیسٹیول سی تے میں چوڑیاں ویچن والی the character کیتا سرائیکی وچ۔ اج کل میرا اک پی ٹی وی توں ڈرامہ چل رہیا، اوہ چ میں پٹھانی the character کر رہی آں۔ کمرشل تھیٹر نا جیہڑا، اوہ پیسے کمان دی حد تک تے ٹھیک اے، لیکن اوتھوں تسیں سکھ نہیں سکدے کچھ وی نا۔ اوہ ڈیلی کوئی نہ کوئی بس جگتاں اوہی ہو رہیاں ہوندیاں نیں۔ اگر ساڈے پنجاب وچ چھ یا ست تھیٹر نیں تے تسیں جا کے دیکھو، اکو ای جگتاں ہو رہیاں نیں۔ اوہی جگتاں تسیں اوتھے وی دیکھو گے، اوتھے وی دیکھو گے، اوتھے وی دیکھو گے۔ لیکن ایہہ نان کمرشل تھیٹر دا فائدہ ایہہ ہویا کہ ہر روز اک نویں سٹوری کرن دا موقع ملدا سی۔ فیر کوئی چار عورتاں جیہڑیاں نس کے آئیاں سن ساؤتھ پنجاب توں، اوہناں دے اتے اک سٹوری کیتی سی سرائیکی دے وچ، اوہدا ناں سی میکوں کاری کریندے نی مائے۔ تے اوہ بالکل ریئل سٹوری سی، جیہدے چ اک اماں سین سی، اک بیوہ عورت سی۔ جی میں اپنی امی دے کولوں نا زیادہ پنجابی سکھی سی، کیونکہ میری امی کہندی سی کہ ہر بچے نوں تے ہر کڑی نوں نا پنجابی بولنی آنی چاہیدی اے، کیونکہ بندہ اردو انگلش تے جا کے سکولاں چ سکھ لیندا اے۔ تے اوہ بعض وقت ایہہ ہوندا کہ کدھرے بندہ جا رہیا ہووے نا، تے کوئی بھاویں پنجابی چ گالاں کڈھدا رہوے، بندے نوں پتہ، اسیں ممی ڈیڈی بچے اج کل، "یہ سنو، ادھر آؤ، کیا کر رہے ہو، کیا سن رہے ہو؟" تو اوہ اس طرح دے چیزاں تے بندہ سکولوں جا کے سکھ لیندا اے۔ لیکن پنجابی دا اس ویلے کوئی ادارہ نہیں ہیگا کہ جتھوں جا کے بندہ پنجابی سکھ سکے۔ ایہہ باقاعدہ اک لینگویج اے اور مدر لینگویج اے۔ تے میری امی چونکہ انڈین سی، انڈیا توں آئی سی، پنجاب توں، انڈیا دے پنجاب توں، تے امی بہت اچھی پنجابی بولدے سن۔ تے ایون کہ میرے بچیاں نوں امی نے پنجابی سکھائی اے۔ تے اپنی میں بیٹی نوں وی کہنی وی بچیاں نوں پنجابی آنی چاہیدی، باقی چیزاں تے سکھ ای لیندا اپنے آپ بچہ۔ بچے چ کچھ ہونا چاہیدا سکھن دا۔ لیکن اپنی لینگویج جیہڑی پنجابی اے، اوہ ساڈی ماں بولی لینگویج اے، ایہہ تسیں ایہنوں پچھے نہ ہون دیو۔ ایہنوں بولن لگیاں لوک شرمندگی محسوس کردے نیں، لیکن ایہہ ساڈی زبان ایہو جیہی اے کہ ایہنوں فخر نال بولنا چاہیدا۔ جیویں انگریز فخر نال اپنی انگریزی بولدے نیں، تے ایسے طرح سانوں وی ایہہ لینگویج ایویں بولنی چاہیدی اے کہ ایہنوں فخریہ طور تے اسیں بولیے، شرمندگی طور تے نہیں کہ اک بندہ پنجابی بول رہیا تے اسیں اوہنوں لفٹ نہ کرائیے، بلکہ اوہنوں زیادہ اہمیت دینی چاہیدی اے کہ اوہنے وی ایہہ چیز سکھی اے تے تہاڈے تک پہنچی اے نا پنجابی بولن واسطے۔ دیکھو، اسیں مطلب جدوں رعب پانا ہووے نا کسے تے زیادہ، تے انگلش دا سہارا لے لینے آں تے یا پنجابی دا، تے رعب پیندا ای اگلے دے اتے پنجابی چ ای تے یا انگریزی دے وچ۔ ایس لئی جیہڑا ذہین بندہ اے، اوہ کوئی پنجابی وی ہو سکدا اے، ان پڑھ وی ہو سکدا اے۔ ذہین ہون واسطے کوئی انگلش آنا ضروری نہیں اے۔ میں سمجھنی آں جیہڑا بہت اچھا پنجابی بولدا، بہت اچھا ذہین وی ہو سکدا اے۔ ماں بولی جیہڑی ساڈی زبان اے پنجابی، اوہ ماں بولی دا مطلب ایہہ اے کہ اوہ ماں ای سکھاندی اے۔ اج کل دیاں ماواں آپ وچاریاں ممی ڈیڈی ہوئیاں نیں تے اوہ فیر اپنے بچیاں نوں کیویں سکھان گیاں؟ ساڈے اج کل دیاں ماواں نوں سکھانی چاہیدی اے اپنے بچیاں نوں پنجابی، اور ماواں نوں وی آنی چاہیدی اے۔ اور اگر کوئی انسٹیٹیوٹ نہیں اے تو اپنی پنجابی دیاں پرانیاں کتاباں لین اور اوہناں نوں پڑھن، اور اوہناں نوں اگر کوئی لفظ نہیں آ رہیا نا تو کسے کولوں پچھ لین کہ جی اس لفظ دا کی مطلب اے، تاکہ اپنے بچیاں نوں دس سکن۔ تے ماواں نوں، ہر ماں نوں چاہیدا کہ اپنے بچے نوں پنجابی سکھان، تاکہ پنجابی فخر دے نال ہر جگہ تے فخر دے نال بولی جاوے تے سنی جاوے تے سمجھ ہر بچے نوں آ سکے۔ میں جی بھلیکھا دی ٹیم دا بہت بہت شکریہ ادا کرنی آں کہ بھلیکھا نے اپنی بڑی مصروفیت دے باوجود مینوں بلایا، اپنے دفتر چ بلایا، بہت ساریاں اچھیاں اچھیاں گلاں کیتیاں۔ تے میری دل توں دعا اے کہ بھلیکھا دی جنی ٹیم اے آپس چ اک دوجے دے نال پیار محبت دے نال رہوے تے ہمیشہ ایسے طرح اپنی زبان دے وچ، پنجابی زبان دے وچ بڑے چنگے چنگے پروگرام کردے رہن تے ایہناں دے پروگرام دے وچ چنگے چنگے پنجابی لوک آن تے اوہ پنجابی نوں ای ترجیح دین، کیونکہ جنی پنجابی ساڈی گھٹ ہوندی جا رہی اے نا، تے پنجاب دا جیہڑا کلچر اے اوہ لکدا جا رہیا اے۔ پہلے گلیاں چ، محلیاں دے وچ بچے پنجابی گیماں کھیڈدے سن، پنجابی کھیڈاں کھیڈدے سن کہ جی ایہہ پٹھو گول گرم کھیڈ لو، گیٹے کھیڈ لو۔ لیکن ہن جس طرح ہولی ہولی ایہہ کھیڈاں ختم ہوندیاں جا رہیاں نیں، ایسے طرح ساڈی ایہہ لینگویج we ختم ہو رہی اے۔ تے میں چاہ رہی آں کہ بھلیکھا چونکہ پنجابی the channel اے، پنجابی دا اخبار اے، تے جدوں پنجابی دا ایہناں نے پہلا اخبار کڈھیا سی تے میرا پہلا انٹرویو ایہناں نے لایا سی۔ تے ہن وی میں بھلیکھا واسطے دن رات دعا کراں گی کہ ایہہ دن دگنی تے رات چگنی ترقی کرے، تاکہ پنجابی نوں فروغ ملے تے پنجابی بہت زیادہ جیہڑی اے ملک چ بولی وی جائے تے سنی وی جاوے۔ بہت شکریہ۔ ایہہ سن رضیہ ملک تے بھلیکھا ٹی وی دے پلیٹ فارم تے انج دے کئی دوجے پروہنے وی آندے رہن گے۔ اودوں تک رب راکھا۔